Diga. طب او تگی پھر دب کیڑا لاندے والا لاندے والا تا لے دا او مون تے اگ پھیر دا ابھی جا ہن نہیں نہیں لا لے او پانی لائم تک مل گیا پچھو لا دیتی ہوں گیا منٹوں میں بمبئی تالی روپئے جانا کام تالی این بھی تالی ناٹک نہیں پہ قابو آؤں گا لے لے وہ نہیں بن گئی نالے نہیں بھا بچ